مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا نہ سجدے قبلوی مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا نہ سجدے قبلوی مولوی علی دے وچ رب ہے وسدا تو رب نہ رسالوی مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا مالک تانوں سلامت رکھے لو اے اندر جدے جدے جتنا علی ہے انہوں اتنی خیرات دینی ہے اے شیر توڑی سلامتی آستے بلکہ یہ سب تسی کربلا جو خان دلال شیر پڑھنے ہیں دین وچو خم دا اعلان کٹ دا مولوی نماز وچو جان کٹ دا دین وچو خم دا اعلان کٹ دا مولوی نماز وچو جان کٹ دا نبی میرے علی نو قرآن سج دے مولوی نماز چو قرآن کٹ دا نبی میرے علی نو قرآن سج دے مولوی نماز چو قرآن کٹ دا عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی مولوی عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی عبادتاں نو لانتاں بادشاہ میں گل حسین الہیہ جیو صدقے پوری طاقت کے ساتھ سید نے دعا دی تھی نہ نیاز دے کے دسے جیڑا بندہ موہدہ نہیں دے سک رہا انج کر کے نیاز دے تاکہ عبادت شامل لے عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی مولوی عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی مولوی علی دے نال لڑ کے شیطان نو تو پیو نہ بنا لوی مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا علی تعالیٰ سلامت رکھے جی علی والے زندہ باد جیو نعرہ حیدری یا علی یا علی بسم اللہ بیٹا علی ولی اللہ کوئی ایسی عبادت نہیں جدہ چلین ولی اللہ کہنے کا مقصد پورا ہو جائے گا اگر شیر دوبارہ پڑھ دے کے جی دوبارہ پڑھ دیں گے جی نماز نکال جی دوبارہ پڑھ دینا جی دین احسان ہے مولا علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا ہمارے پاس بخشش کا سامان ہے ہمیں نقصان ہے مولا جیو کیا بات علی باجی میرے مالک تو سلامت رکھے صحیح نہ ہو کر 100 واری کو 100 واری پڑھیے بابا جی پورا پڑھیں گے اتنے بندے تشریف فرماؤ اچھا ڈھیر بندے پہلے صرف یہ سوچو جس علی دا تسی نام نہیں لے رہے قبلہ تصدیق کریں گے دو واجب الاحترام صاحب علم مفتی تشریف فرمانے امیر المومن بادشاہ دا ایک واری نہ لیا علی ایک واری کیا 16,000 ختم قرآن دا ثواب مالکاں فرمایا امام نے فرمایا اچھا توڑ جو کسی دا بھی اللہم صلی اللہ محمد وعلم توڑ جو کسی دا بھی کوئی ریلیٹیو مسیح چاہیا پیس نائن شاہ جی کہہ رہے نہیں آیا تو جرے چپ نے انہوں نے پتہ شاید آیا 10 دن ہوں لو جرے 10 نے کعبے چاہیا اچھا بابا جی کیسی گل جے بندہ اپنے دادے پردادے دی تعریف کردا ہوندا تے چور ڈکیت بھی ہوئے نا وہ کدی محفل وچ بیٹھ کے اودے پڑ پوترے نہیں کہندے نہیں ساڈا دادا تے پنڈاں دے فیصلے کردا سی یہ کہندے ہن چپ کر جا تہاڈی مرضی تے جنہاں دا آئی کعبے وچ ہوے اجر نہیں بولے توڑے سے شیر دوبارہ پڑھ کے پھر چیک کر لینا ہے جی دین وچوں امدہ اعلان کٹ دا مولوی نماز وچوں جان کٹ دا نبی میرے علی نو قرآن سج دے مولوی نماز چوں قرآن کٹ دا عبادتاں نو لانتاں بنا کے نہ توک گل پالوی مولوی
عبادتاں نو لعنتاں بنا کے نہ توک گل پالوی مولوی عبادتاں نو لعنتاں بنا کے نہ توک گل پالوی مولوی علی دے نال لڑ کے شیطان نو تو پیو نہ بنا لوی مولوی علی نہ ہوے قبلہ بادشاہ ایک شیر پڑھ رہے ہیں اسی زیر داد نہیں دے رہے بابا جی مہربانی غصہ بھی نہ کرنا تسی رضی اللہ جنہیں دے علاقے چ مجلس ہوئے گھروں نہ اٹھ کے آن وہ کنفرم رضی اللہ ساؤنڈ والے رضی اللہ کیمرے والے رضی اللہ بہ نہیں رہے اسی پڑھنے والے رضی اللہ تسی موبائل والے رضی اللہ اج سارے رضی اللہ ہو گئے تے ڈیفائن کون کرے گا کیڑا ہے تے کیڑا نہیں ہے او میرا بھرا تو آپ میٹرک فیل ہیں انہیں بل دیتے انہیں اسی ایسی نمائندے نہیں جنہوں منوانا سے بل دینے پاون تسی تے اٹلی چوں آئے ہو نا تو نہیں پتا شاید اجے نہیں بول رہے اٹلی چوں آئے میں شاید پیرس چوں آئے نے انہیں بل ڈال کے دیتے لگ کے آ گیا پھر کس طرح ہوئی ہیں ڈیفالٹر ہو گئے ہائے ہائے ایک گل میں کر نہیں سکتا جی لیکن شیر تھوڑے ہستے پاڑے توجہ کرنی ہے اتنے ڈھیر بندے بیٹھے ہو او میرا بھرا تیری مہربانی اپنی قبر دا خیال کر اپنی واری آئے تے ہوران دی گل شروع کر لیندے نے ساڈی واری ہے تے قبر ٹائٹ کری جاندے نے تیرا چنگا انصاف ہے بھائی شیر تے توجہ کرنی گل کڑی آخری ہیں علی نال بغض شدید ہو گیا لعنتی سی مولوی مزید ہو گیا علی نال بغض شدید ہو گیا لعنتی سی مولوی مزید ہو گیا علی نال بغض شدید ہو گیا مزید ہو گیا کھڑا سی مسلح تے پلید ہو گیا علی نال لڑ کے یزید ہو گیا کھڑا سی مسلح تے پلید ہو گیا علی نال لڑ کے یزید ہو گیا اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی تے نبی دے صحابیاں تو مر کے تو جتیاں نہ کھا لوی مولوی علی نہ ہوئے قبلہ نہیں بندا علی تو دے سائے سلام رکھی گئی جیو نیاز ملی بات سیدہ کو لوگ کھاندے ہی سیدہ دا اور ملنی ہونے لگی تھی میں کہ پڑھ دوں اچھا جی 10 رجب میں 10 رجب کو پورا سامنے پڑھ دوں 10 رجب کو انہوں پڑھ حجاب خدا ایک دس شفقت نے پڑھا وہ شفقت نے پڑھا ہوا ہے جی جی شیر دوبارہ پڑھ دینا جی علی نال بغض شدید ہو گیا لعنتی سی مولوی مزید ہو گیا علی نال بغض شدید ہو گیا لعنتی سی مولوی مزید ہو گیا کھڑا سی مسلح تے پلید ہو گیا علی نال لڑ کے یزید ہو گیا کھڑا سی مسلح تے پلید ہو گیا علی نال لڑ کے یزید ہو گیا اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی اے رضی اللہ جگتے یزید نو تو اپنا بنا لوی مولوی تے نبی دے صحابیاں تو مر کے تو جتیاں نہ کھا لوی مولوی علی نہ ہوے قبلہ بندا سجدے گوا لوی مولوی امام حسین بادشاہ تانوں سلامت رکھے پاک بھی سوائے غم